ٹھیک ہے چوہدری صاحب جی، او تہاڈی مرضی۔ چوہدری صاحب، کی ہو گیا؟ میرے کول یار ایہہ غریب دا دکھ برداشت نہیں ہوندا پیا۔ میرے سالے نے بہت زیادتی کیتی یار۔ السلام علیکم۔ چوہدری صاحب، خیر ہے تہانوں؟ تسی لیٹ ہو گئے۔ بیٹھو جی، میں تہانوں دسنا۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ نگرانی، گل ایہہ، میرے دادے اج تک کسے نال زیادتی نہیں کیتی پورے پنڈ۔ میرے پیو نہیں کیتی، میں اج تک کسے نال زیادتی نہیں کیتی۔ لیکن جیہڑا تیرا بھرا ہے نا، ایہنے ایس غریب آدمی دے پتر دی لت توڑ دتی۔ اوہناں دی بکری پٹھیاں نوں پے گئی سی، اوہنے کنے کو کھا لینا سی، کوئی ایڈی وڈی گل نہیں سی۔ لیکن اس غریب دے بچے نوں باجھ لا دتا سی۔ تسی فیصلہ کی کیتا ہے؟ فیصلہ صحیح کرو۔ فیصلہ میں کی کرنا ہے؟ کوئی ہور ہوندا تے فیصلہ کردا، میرا بھرا ہوندا تے میں فیصلہ کردا۔ بھرا تیرا ہے، ایہہ ترازو میں تیرے ہتھ چ دینا، ایندا فیصلہ وی توں کر۔ جو تہاڈا فیصلہ ہے نا، اوہی فیصلہ میرا ہیگا ہے۔ جے اس غریب دے پتر دی لت توڑی ہے نا، تے میں تے کہندی ہاں، تسی ایہدیاں دوویں لتاں توڑو۔ جٹیے، میرے چ ہمت نہیں پیندی، کیونکہ ایہہ میرا سالا ہے تے میں چاہنا پورے پنڈ نوں وکھا دے، توں وی جگے دی سوانی ہے تے چودھرانی ہے۔ اج میں تیرے ہتھوں انصاف کروانا چاہنا۔ پورا پنڈ ویکھنا چاہندا ہے، چودھرانی کی انصاف کردی۔ جگیا، تینوں پتہ ہیگا، سوانی آں میں تیری، تے جھک کدی وی نہیں ماراں گی میں۔ گلو، اینوں پھڑ کے اگے لیا۔ چوپی، اٹھ کے مینوں ڈنڈا پھڑا۔ جی چودھرانی صاحبہ، ہنے پکڑانا جی۔ اینوں لما کرو۔ مینوں معاف کر دیو۔ تیری معافی دے لائق توں معافی توں پہلے جیہڑا نا، ایہہ کم کرنا ہی نہیں۔ یار لت نہ کڈھیں۔ آہ کڈھیں۔ سجی کرنی کہ کھبی؟ آہ کڈھ بھائی۔ جیہڑی اوہدی بنی ہے، تیری اوہ بننی۔ او میں تاں اوہدی سجی بنھنی ہے۔ ایہدی سجی ہی کرو۔ اوئے آہ سجی ہیگی ہے۔ لو جی لت۔ لو جی۔ او بےبے، مینوں معاف کر دے۔ نکل باہر، کتا ٹھرکی آ۔ توں تاں چودھریاں نوں لیک لائی کھلوتا ہے۔ تیری عزت کیڈی میں کیتی، میں تیریاں نوہاں بچا، دھیاں بچا، توں اندر وڑ تے لوکاں دے ٹھرک بورنا ہے۔ ہاں؟ توں کی سمجھیا بھئی میرا کوئی گھر؟ او بیگم جی، کی ہویا ہے؟ لکھ لعنت اے، توں ہور چار گلیاں بویا۔ اوئے اندھی خنزیر دی، میں روٹی پکائی تے اندر مینوں ہتھ ہتھ لاندا تے میرے تے ٹھرک بوردا ہے۔ مار۔ اے آ اوئے۔ مار۔ اے خنزیرا، توں میری سوانی چھیڑیا۔ اوئے تیرا میں ایہو جیہا حشر کراں گا، توں کسے دی بیوی نہیں چھیڑے گا۔ اوئے اوتری دیا۔ مار اینوں گلو، مار اینوں۔ آ گٹک وی ایندے نال آئی۔ آ گٹک وی ایندے نال آئی۔ آیو۔ توں میری سوانی مار، ہیں؟ اوئے گل سن، اوئے گل سن۔ کے؟ میں تیری سندا ہی نہیں، میں تیری نہیں سندا، بس۔ اوئے میں پنڈ دا چودھری ہاں، اوئے۔ اوئے توں پنڈ دا چودھری نہیں ہے۔ اوئے ساڈا چودھری جگا ہے، جگا۔ اے توں ساڈے چودھریاں دی قوم نوں لیک لا رہیا ہے۔ اوئے توں چودھری نہیں ہو سکدا۔ او توں تاں چودھری نہ تے کالک اے کالک۔ جے توں خاندانی چودھری ہوندا نا تے جنی میں تیری عزت کیتی، توں تاں میرا دن ہی نہیں دے سکنا ہی ہے۔ جے اصل چودھری ہوندا تے مڑ ای تہاڈے دے دیوے ہا۔ آ بٹیریا، انہاں دس میں چودھری ہاں کہ نہیں؟ چودھری صاحب، اس ٹائم مینوں کوئی پتہ نہیں، آپاں چودھری آں کہ دیندار آں۔ اوئے، ہن تاں میں تینوں چھڈ رہیا، دوبارہ اس پنڈ چ توں نظر آیا، میں تینوں گولی مار دینی ہے، گولی۔ ٹھیک ہو گیا جناب، چلو۔ چل۔ کالی لوک والا ڈرامہ۔ آ جا، آ جا۔ ویکھاں سوٹ کڈا سوہنا لگدا ہے۔ اے سوٹ پنڈاں تھاواں دیاں بڈھیاں دا گہنا ہوندا ہے، گہنا۔ اچھا، اے تاں ہو گیا پنڈاں دا گہنا۔ تے جیہڑی میری انی پیاری ڈریسنگ ہے، پینٹاں شرٹاں، انہاں دا میں کی کراں؟ اوہو، او آپاں ضائع نہیں کرنیاں۔ کتے بندہ شہر جاندا ہے، او پینٹ شرٹ پائی، پیزا کھاون گیا، یا کوئی برگر شوارما بندہ کھاون وگ جاندا شہر، پینٹ شرٹ پا کے سکوٹر دے مگر بیٹھا، ٹر گئے۔ مطلب کہ میں پھر پا سکنی ہاں؟ ہور، میں اس گلوں تینوں روکنا بھئی پنڈ دے وچ چودھری گلاں کردے نے، او آہندے نے بھئی دوئیاں دھیاں بھیناں پنڈ دیاں خراب ہوندیاں نے۔ چلو ٹھیک ہے، ایتھے نہیں پاواں گی، پھر باہر جاواں گی، پھر پا لاں گی۔ ہاں، ہاں، بالکل، ایتھے بالکل پینٹ شرٹ ویکھنا وی نہیں۔ ٹھیک ہے۔ ہاں، توں میری گل سن، توں اندر چل کے بہو، میں پی سی او تے جا کے ایہہ موبائل دی لوڈ کروائی آواں، مڑ آ کے تیری ماں نال تیری گل کروانا۔ چل ٹھیک ہے، میں تیرا انتظار کرنی آں۔ چنگا۔ آ بٹیریا۔ ہاں جی، اک گل دساں؟ دس۔ پچھلیاں نوں تاں سینس ہی نہیں سی چودھریاں دی کیویں قدر کریدی اے۔ اس گھر چ ویکھیں چودھری دی قدر کنی ہوندی اے، تے ویکھیں کنی روٹی چنگی لبھدی آپاں نوں۔ جنی اودوں کھا کے آیا اونی ایدوں وی کھاساں۔ کی مطلب اے تیرا؟ آگا تاں۔ چل مڑ۔ چل اندر چل۔ او۔ کیا چودھریا تیرا لڑا جاوے۔ مینوں لگدا ایہدے وی چوری کر لئی اے۔ او کڑیے۔ کون ہے؟ آپدے ہیگے، آپدے۔ آ چودھری پنجو آیا اے۔ خیر اے چودھری جی، میرے گھر؟ ہاں کڑیے، تیرا کوئی وڈا ہے؟ اوہنوں بلا، اوہدے نال گل کرنی اے۔ نہیں، گھر تاں کوئی نہیں، میں کلی آں۔ بسم اللہ۔ ارے آ فیر، میری گل۔ ہاں جی۔ ددھ چ پتی پا کے نا، جی۔ سوہنا جیہا کپ بنا کے لیا آپدے طرح، جیویں توں آپ مٹھی ہیگی نا، ایہو جیہا۔ ٹھیک ہے، بنا دینی آں۔ شاباش۔ توں ایتھے بہہ تے میں چینی پتی آپ پوائی آواں۔ کی کر رہے ہو تسی؟ تمیز نہیں ہے تہانوں؟ تسی چودھری ہو، کون ہو؟ نہیں، میں چودھری ہیگا۔ تے او نا، میں تاں کہ چینی پتی میں پوا دیواں تیرے نال رل کے۔ پوا لئی چینی پتی۔ پوا لئیے۔ ہاں۔ تاکہ ویکھ چاہ سڑ نہ جاوے۔ جلدی کریں، ڈل گیا سی۔ ڈل گیا سی کی مطلب؟ تسی بدتمیزی کر رہے سی۔ نہیں، نہیں، او چینی پتی پاندا پیا سی تے اندر پے گیا۔ پوا آیا وچ بیلنس۔ او بیلنس نوں چھڈ، ایہہ پچھ کون ہیگا؟ بدتمیزی کر رہے سی میرے نال اندر جا کے۔ ہیں؟ ایہہ کھلووے، کھلووے جی۔ بہہ چلو، بہہ چلو۔ ایہہ کیوں جی میری بیگم نال بدتمیزی، کیویں نہ کیتی اے جی بدتمیزی؟ مینوں کہندا میں چودھری ہاں۔ ہاں۔ میں دسنا میں کیویں بدتمیزی کیتی۔ اک منٹ، میں دسنا۔ بھرا، اندر گئی اے۔ ہاں۔ ایہنے انج کر کے نا۔ اوئے، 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 اوئے۔ کیوں اے؟ اک منٹ۔ شرم تے حیا نہیں ہوندا؟ اک منٹ گل سن۔ کیوں اے؟ اک منٹ گل سن۔ میں پوری گل تاں سن، میں کیویں کر کے اندر سنا۔ ہیں؟ اس توں بعد میں اینوں آکھیا، اک منٹ، ایہہ چینی پاواں؟ نہیں، ایویں نہیں، ایویں کوئی اللہ دی قسم، ایویں نہیں آکھیا، ایویں نہیں آکھیا۔ ہور؟ میں دسنا، میں اینوں پتہ کی آکھیا، مڑ میں دوویں باہاں پھڑیاں۔ اوئے ہتھ نہ لا، ہتھ نہ لا۔ نہیں، نہیں، اللہ دی، میں ایویں آکھیا میں نہیں۔ بہو، اک منٹ بہو۔ میں تیرے واسطے آپ چاہ بنوا کے لیاؤں۔ بندہ چنگا، ایندا بندہ چنگا، ایہہ چھوری نہیں چنگی۔ بندہ نہیں چنگا، نہیں تے پاؤنی۔ اوئے! بیگم، شکر کر مینوں اندروں کہاڑی نہیں لبھی۔ میں ایہدا سر ہی لاہنا ہا۔ تے کون ہیگا سی بندہ؟ میں آپ اینوں پہلی وار ویکھیا، توں اندر غیر مرداں نوں وڑاندی کیوں اے؟ او دروازہ کیہڑے پاسوں اے؟ کدھروں آیا اے؟ لوا لینے آں دروازہ، تیری ایہہ وی فکر مکا دینے آں۔ ہن کوئی بندہ آوے، مینوں فوراً فون کیتا کر۔ فون توں گھر رکھ کے گیا ایں۔ چل اندر چل توں۔ میں جانا چودھری ولے، میرے نال بہت زیادتی ہوئی اے، بندے نوں پنڈ چ پھڑ کے چودھری لے جانا۔ مک لینا میں۔ ہائے ہائے، نسوار لینی آں جے سر چھٹدا اے تاں۔ خیر ہووی، کیہڑا اے؟ چودھری آیا، چودھری، دس اے۔ دس اے، چودھری پنجو آیا۔ چودھری پنجو؟ ہاں۔ بسم اللہ کر، میں نسوار لیندی بیٹھی ہاں۔ پراں ہو تھوڑی جی۔ انج تاں نہ کرو جی۔ اللہ توں ڈرو جی۔ توں انج کر۔ جی۔ میرے واسطے روٹی پکا۔ روٹی؟ ہاں، چودھری پنجو اج روٹی تیرے گھروں کھانی اے۔ میں تاں غریب سوانی ہاں جی۔ اچھا، غریب سوانی اے؟ جی ہاں۔ تے زکوٰۃ والے جیہڑے پیسے لے کے بیٹھی، کدھر رکھے نیں او؟ زکوٰۃ والے دے اس واری کے نہیں۔ 60,000، 60,000 روپیہ آیا تیرا۔ تینوں کاہے موئے دسیا؟ اوہدے نال دیسی ککڑ لیا کے پکا کے کھوا مینوں۔ دیسی مرغا کھاندے؟ ہاں۔ برائلر چنگا نہیں ہوندا گا، بو آندی وچوں۔ برائلر کدی نہیں کھادا؟ نہیں۔ السلام علیکم اماں۔ وعلیکم السلام میری دھی۔ اماں، ایہہ تینوں موشن لگے ہوئے سی۔ ایہہ میں سیرپ تیرے واسطے لیاندا۔ ٹھیک ہے نا؟ تے ٹائم نال جیہڑا ہیگا نا، توں ایہنوں دو تن ٹائم پی لیا کرنا۔ اچھا۔ اماں، ایہہ کون ہیگا بغیرت؟ ایہہ مہمان ہے، چودھری ہے۔ تے آہندا تیرے گھر میری روٹی ہے اج۔ اچھا، تے ایہہ چودھری ہے۔ چودھری پنجو کوئی نواں آیا۔ آہندے پن بھئی اس پنج کلڑیاں اتھے لئیاں تے او چودھری ہے جی۔ ہاں۔ اے جی، تسی کیہڑے پنڈ دے چودھری جے؟ اے ذرا سامنے آ کے تشریف رکھو نا میرے۔ آ جیہڑا سارا رقبہ ہے نا، ہاں، ہاں۔ ایہہ ساڈا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے ایہہ رقبہ تہاڈا ہے۔ جتھے تک تیری نگاہ جاوے گی نا، جتھے تک تیری نگاہ جاوے گی، اوتھے تک رقبہ ساڈا ہی ہے۔ بولیے۔ جی، جی۔ دس اوہنوں۔ جی، ایدے، ایدے، ایدے۔ اینوں نہیں چھیڑنا ہیگا۔ اچھا، اچھا۔ تہانوں چھیڑ سکنے آں۔ مینوں توں چھیڑ سکنا ہے۔ توں جیہڑا آپ بندہ چھیڑیا ہووے نا، اوہنوں حساب نال ہتھ لائی دا کنجرا۔ ایتھے بہہ ذرا۔ اچھا۔ ایہدی روٹی کرو نا۔ روٹی تسی پکانی؟ میں تیرے لئی زردہ وی بناواں گی، کھیر وی بناواں گی، سویویاں وی بناواں گی، مرغا وی بناواں گی، قورمہ وی بناواں گی، نال کڑاہی گوشت وی بناواں گی۔ اے نا زردے چ بادام تھوڑے پا لے، میں بڑے شوق نال کھانا۔ ہاں، کیوں نہیں؟ وڈیریا ویکھیا نا، اینا تے نہ کھانا، اینا بندے نوں عزت دا پتہ ہے۔ چودھری صاحب لگ جاندا سو، ٹینشن نہ لے۔ ہاں۔ آ بیٹھے۔ باہر وے چودھری نوں۔ پنڈ بڑا چنگا ہے، پنڈ بڑا چنگا ہے۔ نہیں، روٹی بعد چ پکاوے، پہلے سالن پکا لوو۔ ہائے ہائے، پہلے توا تے دھو لین دے۔ اچھا۔ توا دھوون دے نا اوہنوں، میری دھی نوں۔ چودھری صاحب، ایہہ بڑی چنگی ہے دیہاتی۔ ساڈا نا اک اصول ہے مہمان نوازی دا۔ اچھا۔ ہاں۔ میں روٹی تندور دی کھانا، توے دی نہیں کھاندا۔ جیہڑا تیرا دل کرے گا نا، او تینوں کھواواں گی، مگر اصول تے پچھ لے میرے کول۔ جی، جی، اصول دسو۔ ہے کہ جیہڑا مہمان آندا ہے نا، او پہلے میرے کولوں منہ اپنا کالا کرواندا ہے تے فیر سوہنے طریقے نال کھاندا ہے تے میں مطلب پکھے وی جھلنی آں۔ اچھا، چلو فیر کر لا۔ مڑ رولا کوئی نہیں ہیگا۔ ککڑ تے دیسی پکے گا نا؟ میں کہندی آں بکرا وی دیسی لیاواں گی۔ چودھری صاحب، گھرے آپاں سنگھاواں کھانے تے توں چنگے آ جائے۔ چپ کر۔ ویکھ کڈی سوہنی چھوری ہے۔ ہائے، ہائے، بکرا وی پکاسی۔ ہائے۔ اے آئے نا ذرا ادھر۔ چودھرانی جی، میں رہن نہیں دیو۔ نہیں پتر، پٹ توں ہی کھانے نیں۔ یا تے میرے گھر چ آندا نا۔ میں نہیں کھاندا جی۔ ادھر۔ کاکا، ہتھ پچھاں رکھ۔ ہتھ ہولا رکھ دلدار، میں مر گئی، مر گئی، مر گئی۔ اے، اج کھاونا ہے آپاں، چپ کر۔ کیڈا سوہنا تیرا سردار، میں ڈر گئی، ڈر گئی، ڈر گئی۔ ہائے۔ آہا۔ روٹی چنگی ڈیسی اس گھروں تہانوں۔ چودھری صاحب، ذرا ایتھے کے کن تے پھڑو۔ او کیہڑی شرط ہے جی؟ ایہدی کوئی ضرورت ہے مڑ؟ نہیں اماں۔ چودھری صاحب، برکیاں جلسی تھلے پھر کوڈا تو انج کر کے۔ پکا تے لوو۔ پکیا پکایا پیا ہے جی۔ ہاں جی۔ کن پھڑ کے کیویں کھاواں گا؟ اے رسم ہیگی۔ رسم ہے نا ساڈے پاسے۔ آپاں اس پنڈ دے نویں چودھری بنے، آپاں نوں پتہ نہیں ہے تھوڑی پنڈ دی اسی رسم بن چا۔ ہاں۔ بس؟ نہیں، نہیں، تھوڑا ہور منہ تھلے توں ہوئے۔ اچھا جی۔ ہن تے روٹی لے آؤ۔ اے کن بند کرنے نیں توں۔ اچھا۔ میں؟ نہیں، نہیں، توں کن کھلے رکھ۔ اچھا۔ توں کن بند رکھ۔ منہ تھلے رکھ۔ اچھا۔ تھلے رکھ وے منہ۔ اے روٹی آندی پئی ہے۔ چپ رہ۔ روٹی نہیں آندی، مینوں لگدا جتیاں آندیاں پیاں۔ لیاندے پئے نیں، کونی؟ لے آندی پئی۔ لے آ رہی ہاں، لے آ رہی ہاں۔ حالے تاں میری اک ہور دھی ہے۔ اچھا۔ ہاں۔ نہ بچہ، نہ۔ ہلنا نہیں۔ کھائیں، کھائیں۔ نہ چودھری صاحب، نہ۔ روٹی تیری کرساں سوہنی کر کے، او جر بھر کے جا سودوے۔ چودھری صاحب، سیباں نوں نہ ویکھو، میوے نوں ویکھو۔ میوہ کیسا ہے؟ ہاں، ہاں۔ میوہ سوہنا۔ کوئی گل نہیں چودھری، پچھوں ایویں وی چلے نہیں۔ ایہنے روٹی کھوانی ہے، شرطاں من لیندیاں۔ ٹھیک ہے جی۔ چودھری جی، دل دینا اے کہ نہیں؟ لتراں دی چھاں تھلے رہنا اے کہ نہیں؟ چھیتی نال کر دیو ہاں، جے پنڈ وچ رہنا اے کہ نہیں، جے پنڈ وچ رہنا اے کہ نہیں؟ چودھری جی، دل دینا اے کہ نہیں؟ چودھری صاحب۔ جی۔ ایہہ نا جیہڑی زبان اپنی دنداں تھلے لے لو۔ اچھا۔ چنگی ہوندی اے۔ ایہہ وی شرط اے؟ ہاں۔ تے جنی تکر میں نہیں تاں کرنا نا، اونی تکر تسی تاں نہیں ہونا۔ آہا۔ چودھری جی، دل دینا اے کہ نہیں؟ لتراں دی چھاں تھلے بہنا اے کہ نہیں؟ ہائے، چودھری بڑا۔ آہا۔ ہائے۔ کوئی گل نہیں پتر، بکرا کھاؤ، بکرا۔ ہائے۔ تیر سدھا۔ ایہہ پہلی ڈش آئی۔ اچھا، اچھا۔ جی، جی، آ لو ڈشاں سارے پئیاں تہاڈے واسطے۔ آ لے، آ لے۔ جتنے پولے کھاسو، صحیح رہسو۔ چودھری صاحب۔ ایہہ ساڈے پیارے چودھری۔ پورے ہوئے نیں؟ نہیں۔ اچھا۔ ڈشاں تے دو ترے رہ گئیاں۔ کتنیاں ڈشاں رہ گئیاں جی؟ رہ گئیاں نیں کوئی 100 کو۔ اچھا، اچھا۔ نہیں، میں فیر اینے کو رج جانا۔ گھر چائی جاوے، گھر لئی جاوے، تہاڈے گھر دے۔ نہیں، نہیں، گھرے کوئی وی کوئی نہیں۔ چلو، رسم پوری کرو، رسم، رسم، رسم۔ اچھا۔ چل جی، ہن تاں تہاڈے پھل وی لے گئے چودھرانی جی۔ کوئی گل نہیں۔ اچھا۔ لے گا۔ ایتھے آ۔ ہن کن پھڑو جی چودھری صاحب۔ کن پھڑو نا۔ تسی ایہدے اُتے تشریف لیاؤ جی۔ ایتھے۔ شکر بھجی اے۔ ایہہ کیہڑی شرط اے جی؟ ایہہ وی ہوندی اے۔ نک نال لکیراں کڈھ۔ اچھا۔ حرامزادیا، دوبارہ میری اماں دے گھر وڑیا تے میں تیرے کہاڑی نال نکے نکے ٹوٹے کر دیاں گی۔ ایہہ لو جی میری توبہ۔ ہن روٹی کھانی اے؟ نہیں۔ روٹی نہیں کھانی؟ نہیں۔ تے انج ہی نا کوڈا ہو کے تے نیواں نیواں ہو کے میرے گھر چوں نکلدا ہو۔ لو جی۔ جی چودھرانی جی، نہیں ریساں تیریاں شیرنی۔ ایہہ تاں مینوں لا دے گی آئی کتا۔ اماں، توں پریشان نہ ہویا کر۔ ایویں دا کوئی کتا بلا آیا کرے تے تہاڈا کم اے ساڈے تک اطلاع پہنچانی۔ ایہہ دساں، مینوں تاں پتہ ہی اولے لگا جلے بڑباشو اندر وڑ آیا۔ خدا نخواستہ جے میں نہ تینوں دوائی دین آندی تے ایہنے تے تیریاں بڈھیاں ہڈیاں سی توڑ بھن سٹنیاں سی۔ جیہڑی ٹکور ایہدی ہو گئی اے نا، ایہدے نال دا کوئی ہور سیمپل ہویا، تے اوہ نہیں ہوڑ کے مرسی۔ آ، میں تیری ہتھ۔ ہاں، چنگا۔ آ۔ ٹریا، ٹریا۔ گل سن لے میری، پٹی تیری کرا لیا آں۔ ہن گھروں 2 دن نہیں نکلنا اے۔ جے مڑ تیری ہڈی ہل گئی تے مڑ کوئی نہیں دوبارہ جڑنی اے۔ آ جا ٹریا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کتھوں تے کدے؟ دس میں کون ہاں تے کدے جاندے پئے آں؟ ایہہ جی ہن چودھری صاحب۔ اچھا، اچھا۔ پورا ناں دس۔ ہاں، دسدا تاں پیا، میری مت ماری پئے۔ اچھا۔ جی چودھری پنجو صاحب۔ چودھری پنجو صاحب، کیہڑے پنڈ دے چودھری ہو؟ آ سارا رقبہ اسی خریدیا۔ اچھا، اچھا، تے فیر جناب، میں وی چودھری ہاں۔ اچھا۔ تے سرکار آؤ، چودھری ایویں نہیں جاون دیندے ہوندے کسے نوں۔ میرے گھر آؤ، تہاڈے کپڑے ویکھ کس طرح ہوئے پئے۔ میں تہانوں نواواں دھواواں، کوئی روٹی پانی کھواواں تے اس بعد چلے جائے۔ بس ایہہ کپڑے پتہ کیا ہو گیا؟ اوہ پانی لائی رکھیا نا، تے ایہدے کول کہی چاندی نہیں، میں چاون لگا تے تلک کے پیر ڈگیا وچ تے سارے کپڑے خراب ہو گئے۔ کوئی گل نہیں، آپاں برابر دے بندے آں تے اسی کسے نوں ایویں نہیں جاون دتا۔ اپنا گھر کتھے؟ مہمان نوں مہمان نوازی کراوی دی، اس توں بعد گھلی دا اے۔ اپنا گھر سامنے نیڑے ہی اے، چلو۔ چلو۔ چودھری صاحب، ایہدی لت کیوں ٹٹی؟ او بس اینوں کسے نے ماریا سی۔ آ جاؤ۔ ہن میاں مینوں ایہہ دس چودھری صاحب۔ جی۔ ہن 2 منٹ ساہ کڈھنا اے یا نہانا اے، تیرے واسطے روٹی دا میں بندوبست کراں؟ نہیں، ساہ سو میں نہیں کڈھدا، میرے نہاون دا بندوبست کر توں۔ آپاں تیرے نہاون دا ہنے بندوبست کر لینے، ایہہ کیہڑی گل اے؟ آ بیلیا، توں وی نہاسیں؟ نہیں جی۔ چن بچیا۔ جی۔ بڑا اینی دیر دا گیا ہویا تے ہن اڑ تے پیا نا، کدے وگ گیا؟ میں کھوہ تے چلا گیا سی، پانی پونی لوانا سی، کھاد سٹانی سی۔ اچھا، ہن ایں کر، باتھ روم وچ پانی جناب میرے وڈا ٹب بھر دے۔ اچھا جی۔ تے صابن تے تولیہ وی رکھ دے۔ ٹھیک ہے جی۔ ایہہ وی چودھری صاحب ہن، انہاں نے نہانا اے، اس توں بعد انہاں دا کھانے دا بندوبست کرنا۔ ٹھیک ہے چودھری صاحب، ہو جاندا جی۔ جاؤ۔ صابن خوشبو والا آکھے۔ خوشبو والا ہی ہوسی، توں ٹینشن نہ لے۔ ہاں۔ تے اچھا، کنا کو رقبہ اے اپنا؟ آپاں چاہے کوئی 5 کو پنڈ۔ ہاں۔ تے آ کوئی 20-25 مربعے تے خریدی اے۔ واہ، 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 بڑی گل اے۔ ایہہ صابن خوشبو والا ہووے، کی عطر لوا دئیے۔ او چنڈی بلا، آرام نال کھلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کی حال اے؟ چوہدری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام دھی رانی۔ چنگا چوہدری۔ اماں، ایدھر بیٹھو۔ بسم اللہ۔ باہو، کی ہو گیا؟ اوہ نا مینوں نا یاد آ گیا، میں اوہ بنا وڈھ کے آیا تے بنھن لے گیا دائیاں والا۔ چوہدری صاحب، خاطرداری نہیں جے کروانی، بابا بھلے چکے میرے گھر چ آئے۔ نہیں، نہیں، بڑی ہو گئی خاطر، بڑی کر لئی اے۔ او نہیں میاں، نہیں، میری بیگم صحیح آہندی پئی اے۔ جیہڑا مہمان اللہ دی رحمت نال ساڈے گھر آندا اے، اوہ کھادے پیتے توں بغیر نہیں جا سکدا۔ بہو، بہو، بہو۔ بہہ جاؤ، کجھ نہیں ہوندا۔ خاطرداری ہن ہونی، پتہ لگ گیا۔ کی حال اے؟ صاحب۔ ہاں، ہاں۔ نہ پچھو حال، نہ پچھو۔ بہہ چلو، بہہ چلو۔ او کی گل اے؟ مینوں چیتا آ گیا، بہت دیر دا بنا پٹا ہویا، میں تاں بنھنا واں۔ چوہدری صاحب، تہانوں میں دسنی آں۔ نہیں، نہیں، لوڑ ای کوئی نہیں تہاڈے دسن دی، میں چپ وے چپی، ایہدا منہ بند کرو۔ میں کرنا جی۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ ایہہ جیہڑا اے نا ٹھرکی چوہدری اے، ایہنے پنڈ دیاں اپنیاں دھیاں بھیناں نوں وی چھیڑیا تے نال مینوں وی چھیڑیا۔ تے بڈھی اماں نوں وی ایہہ ماردا کٹدا پیا۔ جی ہاں۔ اٹھ۔ تینوں کنے چوہدری بنایا اے؟ تے توں کیہڑی جگہ تے ایتھے آیا ایں؟ او جی، آ 5 کلے باہروں خریدی میں تاں۔ اچھا۔ ہاں۔ تیری اس پنڈ چ 5 کلے اے۔ تے آئے نوں کنی دیر ہو گئی؟ بس اج دوآ دن اے جی۔ دوآ دن اے۔ تے ایہہ کی کہہ رہے نیں، ایہہ کی بے غیرتی کیتی؟ ہر چوہدری تے اک مان ہوندا، فخر ہوندا۔ اوئے ایہناں دی پگ ہوندی اے۔ تے چوہدری اپنی پگ ڈگن نہیں دیندے۔ چوہدری اپنی پگ دی ہمیشہ تک لاج رکھدے نیں۔ ایہہ ساڈے دھیاں پتر ای گئے نیں۔ وے توں تے اپنیاں 5 کلڑیاں لے کے پھرنا پیا ایں۔ اسی تے آپ 10 مربعیاں دے مالک ای گئے آں۔ تینوں پتہ اے، ایہہ پنڈ جیہڑا ہیگا، ایہہ اسی آپ وسایا ہویا اے۔ ایہناں دی جگہ وی جیہڑی اے، اسی آپ ایہناں دے ناں کراتی اے کہ ایہہ ساڈے خیر خواہ نہ رہن۔ جیہدا جیہدا دل کردا اے، اپنا ویچ کے اپنا کتے ہور ٹکانا کر لین، مگر ایہناں دا پیار تے محبت، ایہہ ساڈے کولوں دور ای نہیں ہوندے ہیگے۔ ایہہ ساڈے نال ای جین گے تے ساڈے نال ای مرن گے۔ جے توں ایہناں دے اکھ میلی کر کے ویکھیں، وے ایہو جہے چوہدری دیاں میں اکھاں نہ کڈھ لواں۔ او چوہدریا۔ جی، جی۔ جو کجھ چودھرانی کہندی پئی اے، ایہہ سچ اے۔ چوہدری صاحب، میں اک تہانوں گل دساں، میں آہنا جیہڑا تسی اگے فیصلہ کردے نا ساریاں دا، ایہندے نال وی اوہ کرو۔ وے پے جاؤ فیر سارے ایہنوں۔ نہیں جی، اوہندی اک لت توڑی نہیں، ایہندی دوویں توڑو۔ میں آہنا ایہندے نال میں اوہ حال کراں گا، ایہہ ساری زندگی یاد رکھے گا کسے غریب دی دھی بھین ول ہتھ کیویں ودھاوی دا اے۔ جیہڑا ایہنے ہتھ ودھائے نیں، جگا جو ہتھ ہلا دے گا۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔